السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام دا جواب بلند آواز نہ دیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس علاقے دے زندہ دل نوجوانوں، بھائیوں، بزرگوں، معززات، روحانی ماں اور بہنوں اور بیٹیوں، میری دلی دعا ہے اللہ رب العالمین ساڈے اج دی حاضری، اج دا آنا، ایتھے بیٹھنا اپنی بارگاہ چ قبول فرما کے ذریعہ نجات بنائے، اچھی آمین کہہ دو۔ اور میں دعا گو ہاں، جتنے طالب علم کسے مدرسے دے اندر پڑھ دینے، کسے مسجد دے اندر پڑھ دینے، اللہ سبنا نو با عمل عالم دین بنا دے۔ جڑے استاد محنت کر رہے ہیں، انتظامیہ محنت کر رہے ہیں، اللہ انہاں دی محنتاں قبول فرما کے انہاں دے والدین واسطے ذریعہ نجات بنا دے۔ میرا ٹائم انشاءاللہ تعالی میرے بھائی نے 25 منٹ ٹائم دیتا ہے، اللہ دی مہربانی نال 25 منٹاں دے اندر اندر ہی اپنی گفتگو انشاءاللہ ختم کراں گا۔ زندگی رہی پھر ملیں گے، نہ رہی دعا کر چھڑیا جے، کرو گے کہ نہیں؟ ایک سیکنڈ دا بھروسہ نہیں۔ میں ہر پروگرام، ہر محفل، ہر حمد و نعت، ہر تقریر زندگی دی آخری سمجھ کے کرنا۔ مینوں نہیں پتا ایسا جڑا تھلے گیا ہے اس تا ہونا ہے کہ نہیں ہونا۔ میرا نواں کلام اس ٹائم الحمدللہ اسٹیجاں دی زینت بنے ہیں، لکھن والا تواڈے سامنے، پڑھن والے میرے بھائی، میری جماعت دے بڑے بڑے پیارے پیارے خطیب۔ میں انہاں اگر ریکویسٹ کراں گا کم سے کم نہ ہی تھوڑا جا لے لیا کرو یار، کہ ساڈے فلانے بھرا نے کلام لکھیا تے اسی پڑھیا، یہ چیزیں تے فرق پیندا۔ تھوڑی جی دعا کرا چھڈن، میں صرف دعا دا بھکھا ہاں، اور کوئی شاید نہیں۔ ہو سکتا ہے مجمع جو کسی دی دعا آسمان والا رب قبول کر لوے، میری بھی نجات ہو جائے، وہ دی بھی نجات ہو جائے۔ اس ٹائم میں سٹیج دی زینت، ایک کلام مڑ پورے شعر بھی نہیں پڑھ دے، مطلب دے 2 شعر پڑھ لیندے نے، مکمل شعر سنو۔ میں اپنے کلام دا آغاز شان رب العالمین تو انشاءاللہ تعالیٰ کرن لگا۔ پوری کائنات نو بنان والا کون ہے؟ تینوں اور مینوں رزق دین والا کون ہے؟ سوچن واسطے دماغ دین والا کون ہے؟ ویکھن واسطے اکھ دین والا کون ہے؟ بولن واسطے زبان دین والا کون ہے؟ سنن واسطے کن دین والا کون ہے؟ ہاتھ دین والا کون ہے؟ پیر دین والا کون ہے؟ زمین سیرگاہ بنا دین والا کون ہے؟ آئیے اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، مالک دیاں شاناں دا کون انکار کر سکتا ہے؟ ہن سنو، وچلے شیخ صاحب بیٹھے نے میرے چھوٹے ویر نے، اللہ انہاں نوں ہور علم عطا فرمائے۔ میں ویکھنا خطابت دے میدان دے اندر جڑے جڑے اتر رہے ہیں با عمل، انہاں واسطے میں دلی دعا کرنا، میرا مالکا انہاں نوجواناں دی حفاظت فرما، انہاں نوں با عمل بنا دے، اللہ با عمل بنا دے۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار تیریاں۔ عرشاں والے ربا جڑا میرے نال مل کے پڑھ لوے، ہنے بیٹھے انہاں دے گناہ معاف کر دیویں، جڑا مل کے پڑھ لوے انہاں نوں مکے مدینے دیاں زیارتاں کرا دیویں، جڑا مل کے پڑھے اللہ اج رات ہی خواب دے اندر میرے نبی دا دیدار ہو جائے۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، تو مالک اللہ کلا، تو مالک اللہ کلا، زمین آسماناں دا کون کرے انکار، مالک جو ہویو دنیا دا۔
تے کائنات تیری محتاجے تیرے حکم تھی سورج چڑھدا اے تیرے حکم تھی ہوندی رات تے تیری حمد و ثنا بیان کرے منظور دی کی اوقات وحدہ لا شریک مولا ایک واحد تیری ذات اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو مالک اللہ کلا تو مالک اللہ کلا زمین آسماناں دا کون کرے انکار ربا تو اے مخلوق وکھری بنائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے کئیاں ساری عمر نہ نیتی کئیاں ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازاناں دا کئی لب دے پھرن مسیتی شوق ازاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا تو مالک اللہ کلا تو مالک اللہ کلا زمین آسماناں دا کون کرے انکار کس کل کائنات بنائی کہ میں نو دس کھاں چنا کونے خلقت نو کھاون پیون لئی دیوے ون سونا کون تے دکھیاں نو منظور سکھاں اندر پر کردہ چنا کونے جنو ذات خدا دی دس دی نہیں وڈایوس تو انا کون اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو مالک اللہ کلا تو مالک اللہ کلا زمین آسماناں دا کون کرے انکار ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں کہہ دیو تسی بھی کہہ دیو ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولت فرق ایماناں دا یاد کرے کوئی بھولے فرق ایماناں دا کون کرے انکار تیریاں شاناں دا تو مالک اللہ کلا تو مالک اللہ کلا زمین آسماناں دا کون کرے انکار جیڑے مولوی فساد پہ پاندے نے بائیاں نو بائیاں دے نال لڑاندے نے اجے تو انو سمجھ نہیں آئی بڑا اوکھا جا جملہ مولوی نہیں پڑھ دے پہ رانا صاحب آپ ویکھو دعا سارا کلام مل جائے گا اے دو جملے نہیں ملن گے سنو جیڑے مولوی فساد پہ پاندے نے بھائیاں نو بھائیاں دے نال لڑاندے نے وچ محشر دے پتہ لگ جانا حوض کوثر تے پتہ لگ جانا انہا شیطاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا تو مالک اللہ کلا زمین آسماناں دا کون کرے انکار جیڑے لوکی اللہ تیرے گھر وچ آندے نے جولیاں بھر بھر گھراں نو جاندے نے کہہ دیو ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ جیڑے لوکی اللہ تیرے گھر وچ آندے نے جولیاں بھر بھر گھراں نو جاندے نے تو تے رکھ دیں آپ خیال
تو تے رکھ دے آپ خیال اپنے مہماناں دا رکھ دے آپ خیال اپنے مہماناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کیڑی گل تے بندیا تو مان کرنا تے تیرے نال دے تھے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے بڑیاں زندگی لئی ایتھے بڑے بڑے زور لا ٹر گئے تے فرعون حمان شداد وانگو اپنے آپ نو رب صدا ٹر گئے منظور قرآن دسدائے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو مالک اللہ کلا ذمہ آسماناں دا کون کرے انکار کہہ دیو 15 منٹ رہ گئے نے اچھی کہہ دیو آئیے سنیے ذرا دنیا تو منہ موڑن والا رب نو پیارا لگدا اے رانا صاحب کہنے لگے کاری صاحب نے آکھیا نمیں کلام سنایا جے دنیا تو منہ موڑن والا رب نو پیارا لگدا اے دنیا تو منہ موڑن والا رب نو پیارا لگدا اے رب نال رشتہ جوڑن والا رب نو پیارا لگدا اے دنیا تو منہ موڑن والا رب نو پیارا لگدا اے دنیا تو منہ موڑن والا رب نو پیارا لگدا اے شوم رکھیندا گن گن کے آپ وکھاندا مین مین کے کہہ دیو اچھی کہہ دیو تہاڈا بھی اس وقت اگلا جملہ تہاڈے واسطے شوم رکھیندا گن گن کے آپ وکھاندا مین مین کے شوم رکھیندا گن گن کے آپ وکھاندا مین مین کے رب دے راہ تے روڑن والا رب نو پیارا نہیں بول دے نہیں بول دے رب دے راہ تے روڑن والا رب نو پیارا لگدا اے دنیا تو منہ موڑن والا رب نو پیارا لگدا تیرا سپیکر بند ہو جاندا اینو صحیح کر لو قاری صاحب یعنی آواز گھٹ کرو یہ آواز کرنے بند ہونا ہی ہونا ہے دعا کرو اللہ اس مسجد انتظامیہ تے مسجد نمازیاں تے جتنے آئیں اللہ سارے تے رحمتاں دے نزول فرمائے پیار محبت نال دعوت دینا چاہنا رب دے راہ تے روڑن والا رب نو پیارا لگدا اے ظالم ظلم کماوندا اے مظلوم نو خوب مریندا اے ظالم ظلم کماوندا اے مظلوم نو خوب مریندا اے ہاتھ ظلم دے توڑن والا رب نو پیارا لگدا اے دنیا تو منہ موڑن والا رب نو پیارا لگدا اے رب نال رشتہ جوڑن والا رب نو پیارا لگدا اے بیوی بچے مالو زر کوٹھیاں بنگلے نالے زر بیوی بچے مالو زر کوٹھیاں بنگلے نالے گھر رب دے راہ تے چھوڑن والا رب نو پیارا لگدا اے دنیا تو منہ موڑن والا رب نو پیارا لگدا اے دنیا تو منہ موڑن
वाला रब नो प्यारा लगदा है। इस्लाम दा नाम मिटावन वाले कुफर दे लोगो सुन लो, इस्लाम दा नाम मिटावन वाले दीन ते डाके मारन वाले, कुफर दा नाम मिटावन वाला रब नो प्यारा लगदा है। दुनिया तो मुंह मोड़न वाला रब नो प्यारा लगदा है। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सुनिए जरा, बड़ा जोर मलंग लोग सुनते ने, तुम्बे ते ढोलकियां दे नाल तबलियां बाजियां दे नाल सवेरे सवेरे इबादत समझ के ना केस्टा लाइया होंदियां ने, ना नमाज पढ़ी, ना कुरान दी तलावत की थी, रेड़ी कढ़ लई, रक्षा कर लिया, ट्रैक्टर कर लिया, कार कर लई, वैगन कर लई, बस कर लई, ते सवेरे सवेरे कवाली ला देंदे ने, ते दौर मलंग नूं ला दिता या कवाली ला दी, ते पता की आंदा है अल्लाह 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 ओ अल्लाह तबलियां बाजियां दे नाल। आ मेरे तू सुन ला, विच कुरान नबी दियां नातां लिखियां ने, हर वर के ते ओह दियां बातां लिखियां ने। सुनो अहले हदीसो, तुहानू अहले हदीस होना मुबारक होवे, तुहानू अहले हदीस होना मुबारक होवे। असी अहले सुन्नत भी हाँ, अहले हदीस भी हाँ, असी हदीसां ते अमल करने वाले। तुसी मौलवी इजाजत देंदे हो बीबियां नू नातां पढ़न दी, इजाजत देंदे हो मेकअप करके ब्यूटी पार्लर तो आके अगे सामने कैमरा रख के रिकॉर्डिंग कर दे, लफज बोलने लगा, तुहानू हया नहीं आउंदा बीबियो, हया नहीं आउंदा। आंदी जद मैं पहुंची शहर मदीने, एक हाजी लाया मैनू घुट के सीने। शर्म नहीं आउंदी मौलवियों, पढ़ान वाले भी, रिलीज करने वाले भी मुसलमान। आइए ना सुनो, आंदे नहीं अहले हदीस नात नहीं पढ़ते, और जड़ियां नातां साडे कोल ने कुरान हदीस का तर्जमा होएगा, तेरियां सारे कहानियां तेरे सारे किस्से। अम्मा नहीं अम्मा का रांझन आया है, रांझन कौन है? आके सुन नबी ने, मैं लानत तेरी जिंदगी थे, मेरे महबूब का नाम ही इतना प्यारा है, नाम लिया लब जफियां पा लेंदे ने, सीने ठंड पै जाती है, मुंह च खंड पै जाती, इतना सोहना नाम मेरे ने। आइए सुनिए, आंदे ने अहले हदीस नात नहीं पढ़ते, विच कुरान नबी दियां नातां लिखियां ने, हर वर के ते ओह दियां बातां लिखियां ने। सुबह दी नमाज पढ़े, जोर दी पढ़े, असर दी पढ़े, मगरब दी पढ़े, इशा दी पढ़े, लोगो जेड़ा तीनों बंदा मिल जाए ओनू कह देवी विच कुरान नबी दियां नातां लिखियां ने, हर वर के ते ओह दियां बातां लिखियां ने। जिन्ना जुल्म कमाए नाल मुहम्मद दे, जिन्ना वैर कमाए नाल मुहम्मद दे, ओ नंदियां भी नाल उकाता लिखियां ने। तब्बत यदा अबी लहब व तब, ओ नदियां भी नाल उकाता लिखियां ने, हर वर के ते ओह दियां बातां। आसमाना तो फरिश्ते आए हुए ने, तुहाडी भी गवाही पै जाए, विच कुरान नबी दियां नातां। और पढ़ लो सारे, विच कुरान नबी दियां नातां लिखियां ने, हर वर के ते ओह दियां बातां लिखियां ने। जिन्ना अमल कमाए नबी दी सुन्नत ते, वेखो मेरे अल, जिन्ना अमल कमाए
رانا صاحب جنہ عمل کمائے نبی دی سنت تے، جنہ عمل کمائے نبی دی سنت تے، او ناندیاں وی نال شفاعتاں لکھیاں نے، ہر ور کے تے او دی حماتاں لکھیاں نے، وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ور کے تے او دی حماتاں لکھیاں نے۔ 15واں پارا پڑھ کے یارا ویکھ تے سہی، 15واں پارا پڑھ کے یارا ویکھ تے سہی، ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے، 15واں پارا پڑھ کے یارا ویکھ تے سہی، 15واں پارا پڑھ کے یارا ویکھ تے سہی، ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے، ہر ور کے تے او دی حماتاں لکھیاں نے، اس دی زلف نو رب نے ہے واللیل کیا، اس دی زلف نو رب نے ہے واللیل کیا، کیویں ہوندیاں کالیاں راتاں لکھیاں نے، ہر ور کے تے او دی حماتاں لکھیاں نے، وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، ہر ور کے تے او دیاں باتاں۔ پہلے سپارے تو لے کے 30ویں پارے تک میرے محبوب دا ذکر ہے کہ نہیں؟ قاری صاحب اللہ تہاڈی زندگی دراز فرمائے، آمین کہہ دیو۔ آئیے 3 منٹ رہ گئے، 3 منٹاں چ اپنی گل ختم، نوٹ کرو، کیوں نہ اعلان کراں، رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی، محمد محمد پکاندا چلا جا، یہ گیت سمسم گاوندا چلا جا، محمد پیارا بڑی شان والا، بڑی شرم والا، بڑی آن والا، تو دروداں دی برسات پاوندا چلا جا، محمد محمد پکاندا چلا جا، محشر دے دن جدوں دھپ نے ستاونا، کوئی پیر تیرا نظری نہیں آونا، دربان جنت دے بوا نہیں لاؤنا، جدوں تک محمدی اشارہ نہیں ہونا، محمد نو چھڑیاں بولو بولو، محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا، اے حشر دے معاملے بہت مشکل، تلسی نگد سودا نہ ادھارے اسی، اکٹھی کر کے 2 منٹ رہ گئے پوری کرنی ہے، اے حشر دے معاملے بہت مشکل، تلسی نگد سودا نہ ادھارے اسی، ساک سہن کرابتاں دور اوسن، کوئی کسے دانا غم کھارے اسی، ماں تی کولوں تی ماں کولوں، بیٹا باپ تو پیا فرارے اسی، اس دن بچے گا اوہی منظور میاں، جیڑا نبی دا تابع دار اسی، رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی، رہی دو جگ دے وچ قائم رسالت کملی والے دی، خدا دی ہی اطاعت ہے اطاعت کملی والے دی، کٹن راتاں مسلح تے کھلوتے پیر سج جاون، عبادت نو بھی چمکا گئی عبادت کملی والے دی، تیرے در باہر عالی وچ تیرا منظور اے گل یاد ہے کرا دے، خواب وچ مولا زیارت کملی، جڑے جڑے زیارت کرنا چاہتے ہیں تو کھڑا کر کے کہہ دو سبحان اللہ، ذرا اونچی آواز نہ کہہ دو سبحان اللہ۔ السلام علیکم۔
پڑھ دے جو سبحان اللہ نہیں ناظرہ پڑھ دے سبحان اللہ پڑھ دے 2 منٹ ہن سوچ لو جی اچھا چلو جزاک اللہ تہاڈی زندگی کرے اللہ تانوں صحت دے جڑا ٹائم میں پابندی کر لی نا انشاءاللہ 1 منٹ بھی اتنے نہیں ہون دیتا سنیے تُویں حاجت روا تُویں مشکل کشا سبحان اللہ سبحان اللہ کہہ دیو کدے یاد کرو گے فقیر نو کدے یاد کرو گے میرا سفر بھی اللہ دی رضا واسطے میرا آنا بھی اللہ دی رضا واسطے میرا پڑھنا بھی اللہ دی رضا واسطے تمہیں حاجت روا تمہیں مشکل ہے کشا سبحان اللہ اے زمین بنائی اللہ نے آسمان بنائے اللہ نے کتے رم جھم بارش پا سبحان اللہ یہ بھی کلام کاری صاحب فقیر نے لکھے تے الحمدللہ اللہ دی مہربانی نہ میرے مالک دی عطا ہے جنوں چاہے عطا فرما دے میرے رنگن تو کوئی سیری نہ رکھے کوئی نوکر نہ رکھے کوئی بٹھیاں تے اٹھاں کڈن واسطے نہ رکھے مالک نے اپنے در دا غلام بنا دیتا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ راتاں وچ دن چڑھائی جاوے دناں وچ راتاں پائی جاوے کتے ٹھنڈیاں ہواواں چلا سبحان اللہ تو رحیم وی ہے تو کریم وی ہے تیری شان بلند عظیم وی ہے تیری شان بلند عظیم وی ہے جنوں چاہنا ہے کر دینا عزت عطا سبحان اللہ تو شکور بھی ہے تو غفور بھی ہے تو شکور بھی ہے تو غفور بھی ہے تو تے سندا گل ضرور بھی ہے مولا کر دے ہر ایک معاف خطا مولا کر دے ہر ایک معاف خطا سبحان اللہ تو حنان وی ہے تو منان وی ہے تیرے قبضے سب دی جان وی ہے تیرے قبضے سب دی جان وی ہے جنوں چاہنا ہے لینا ہے کول بلا سبحان اللہ کتے دریا چ پار لگا دینا کتے دریا آج ڈوب وکھا دینا کتے دین فیران نو سبق سکھا سبحان اللہ تو شکور بھی ہے تو غفور بھی ہے تو شکور بھی ہے تو غفور بھی ہے تو تے سندا گل ضرور بھی ہے مولا راج سانو زم چا پلا مولا راج سانو زم چا پلا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آسانی دین تے دنیا دی اے مولا عطا فرما سانو سونے دے شہر مدینے دا مڑ دیدار کرا سانو مولا موڑ مکہ مدینہ وخا سبحان اللہ میں لے کے بوجھ گناہاں دے وچ محشر دے جد جاواں گا یہ تیری نظر کرم ہووے اللہ تیری نظر کرم ہووے بخشش دی نعمت پاواں گا مولا کر دے ہر ایک معاف خطا سبحان اللہ سبحان اللہ حضرات ساڈے اس جامعہ محمدیہ دا
سالانہ امتحان الحمدللہ ہویا۔ مختصر ٹائم اندر بچیاں نو انعامات اور جڑے حفاظ کرام فارغ ہوئے نے سال انہاں نو سنداں دتیاں جان گیاں۔ میں محترم پروفیسر سیف اللہ چیمہ صاحب حافظہ اللہ انہاں اگے گزارش کراں گا کہ اگے تشریف لیاؤن۔